ساری جماعت کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات مکرم، اللہ کریم تہاڈی تے میری یہ حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جتنے احباب اپنی میٹھا نندراں چھوڑ کے خلوص تے محبت دے نال اس پاک محفل تشریف گھنے وی، اللہ کریم قدم قدم تے نیکیاں عطا فرمائے۔ بانیان جلسہ، میلاد کمیٹی دے تمام ارکان، میں بڑا خوش ہاں۔ انجمن گدائے در مصطفیٰ، بڑا خوبصورت نام لکھنے، بستی زور دے نوجواناں دا میں بڑا مشکور ہاں اور بڑا خوش ہاں۔ کوئی نوجوان کہیں محفل، کوئی کہیں میں، کہیں کو کوئی شوق، انہاں کو اللہ تے اللہ دے حبیب دے ذکر پاک دا شوق۔ مہینہ واسطے دل دی گہرائیاں نال دعا کرنا، اللہ کریم انہاں دے مال، جان، ایمان، اولاد، عمر، علم، عمل، کاروبار وچ برکت فرمائے۔ آمین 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 ثم آمین۔ جتنے مہمان پڑھ گئے یا آمن والے معزز مہمان سارے واسطے دعا کرنا، اللہ کریم سب دی آواز، کلام، علم، عمل، عمر وچ برکت فرمائے۔ آمین۔ اللہ یہ نیک چہرے آمین بیٹھے آدم، انہاں دی سونی تے میٹھی آمین دا صدقہ انہاں ساریاں دے تے میرے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ آمین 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 ثم آمین۔ اے وحدہ لا شریک، اے ساری کائنات دے مالک مختار، تینوں تیری ربوبیت دا واسطہ، تیری رحمت دا واسطہ، میلاد پاک دے گھوٹ دا واسطہ، یہ معصوم چہرے نوجوان بزرگاں دی آمین دا صدقہ ای ساری جماعت دا تے میرا خاتمہ بالایمان فرما میں۔ آمین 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 ثم آمین۔ خوش نصیب بھائیو، میں بحیثیت ایک میزبان اسا علاقے دے آدمی ہیں، مہمانہ کو سننے سے فرمان دی تعمیل میں حاضر ہوں۔ میرے دوست کا حکم فرمائے، میں حاضر ہو گیا۔ آج تقریر نہیں کرنی، تقریر واسطے ٹائم چاہیے ہونا، صرف ایک خالصتاً محفل میلاد النبی اتھے ذکر بھی میلاد ہونے۔ اچیا کچا سبحان اللہ، بغیر خطبے دے، بغیر تمہید دے، سرکار دی اماں دا فرمان عالی شان، آقا دی اماں فرمین جڑے ویلے حضور دی آمد دا وقت قریب ہے، میرے بوہے تے ملائکہ دی قطار ہے، حوران جنت دا میلہ ہے، غلمانان جنت دا رش ہے، انبیاء و رسول تشریف فرماہن میرے آقا دی آمد دے اتے مبارک بادی دے منائن اور استقبال کرنائن اور اپنی زبان دے اندر سرکار دی آمد دے سیرے کھڑے پڑھ دیا۔ جڑا اماں نے سنے سہرا، اماں نے ارشاد فرمائے، وہ کتابیں لکھی کے آئے، میں اپنے بھیراواں تے سجناں دے سامنے پیش کراں اوے اماں والے الفاظ۔ اماں فرمیندے میں اپنے کنے نال سندی ہاں، ہر پاسوں صداواں آئیاں ہن، اہلا و سہلا مرحبا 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 یا سیدی یا حبیبی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم۔ کچھ لوگوں کا نظریہ بے بنیاد الزام میری جماعت حقہ، جماعت اہل سنت بے سنی حنفی بریلوی پیرا والے لوگ ایویں یا رسول اللہ دے نعرے لائی ودن، اے اج دے نعرے نہیں، ذرا زوردار۔ اما فرمیندن میں اپنے کنے نال سن دیا می، انبیاء اور رسول دا وظیفہ ہی ہو، اللہ دے نوری ملائکہ ایویں کھڑے آ دیا،
حوران جنت غلمانان جنت 14 طبقہ دے اندر سرکار دی آمد دے جشن 18,000 عالم خوش ہے انسان تے انسان حیوان تے حیوان طیور سماوی بھی سرکار دی آمد تے حکمے کو مبارک باجاں ودے ذرا زوردار کو عربی والے عربی دے اندر اردو والے اردو دے اندر انگلش والے انگلش دے اندر پرشین والے پرشین دے اندر پنجابی والے پنجابی دے اندر سرائکی والے سرائکی دے اندر حضور دی آمد تے نظرانے کھڑے پیش کرے نے یہ ساڑھے 3 ڈویژن ہیں سرائکی دے ڈیرہ غازی خان ڈویژن ملتان ڈویژن بہاولپور ڈویژن گو تسا ساؤں والے نہ آتے تو آدھے ساڑھے آباء و اجداد ہیں انہاں حضور دی آمد تے جڑا سہرا پیش کیتے اجازت دے میں اپنے بھیراواں تے سجناں نوں پڑھ کے سناواں بڑی مہربانی مومن سبھے خوشیاں منو میلاد والی عید آ گئی اللہ راضی تھے مومن سبھے خوشیاں منو میلاد والی عید آ گئی مومن سبھے خوشیاں منو میلاد والی عید آ گئی خوشیاں منو گھر نو سجاؤ مل کے خوشیاں منو گھر نو سجاؤ میلاد والی عید مومن سب خوشیاں منو میلاد والی عید اللہ اکبر یا رسول اللہ اکچار یار میلاد دا دیواری آئے کعبے تیرا تو جھنڈے لوائے اللہ راضی تھی یہ جتنے میرے بھائی ہیں میں تھوڑے تھوڑے پورا کھسے کہوں یہ سرکڑی سنت طریقہ ہے تھوڑے تھوڑے اورا سرک دیاؤ اٹھو نہیں میں نال نالی میں تھوڑے تھوڑے تھیندے ہو تاکہ آن والے سنہ کو جگہ مل پوے سیکورٹی دا مسئلہ ہے انتظام دا مسئلہ ہے بڑا سونا انتظام ہے 4 دیواری دے اندر تو سا محفوظ ہی وے اللہ کے حکم نال اللہ تمہاری حفاظت کرے سے زور دا آکھو میلاد دا دیواری آئے کعبے تیرا تو جھنڈے لوائے کئی سر پھرے آدھے سنی لوگ انہیں جھنڈیاں لینن چراغاں کرینن دیگاں پکینن جل سے جلوس بنینن پیسہ ضائع کرینن میں کہ تو جو میرے کاری صاحب دے بکے پویں میرے سردار صاحب دے بکے پویں بڑے خان صاحب دے بکے پویں چودھری مقبول دے بکے پویں میں تے کوئی اجازت نہ دے سا میں تے تیری گچی تے گوڑا چا رکھ سا علمی خیانت میں نہ کرن دے سا زوردار بکے پوم رہی تے بے نیاز دے بکے پائون جائے جھنڈے لوائیں جھنڈے لاوے چودھری مقبول جھنڈے لاوے خان ناصر خان جھنڈے لاوے میلاد کمیٹی والے مرچا لاوے اے چراغا کرے اے ہاتھ ملے میاں جی ای کلو وڈا بد نصیب یا کون ہو سی اللہ دے حبیب دے ذکر دے علاوہ بیا کیڑا ذکر وڈا ہے توجہ ہے میلاد دا دیواری آئے کعبے تیرا تو جھنڈے لوائے سنی تو سا جھنڈیاں لو میلاد والی عید سنی تو سا جھنڈیاں لو میلاد والی عید اچیا کھنا سبحان انہیں کہ میلاد کا ثبوت کہے گی یہ چوک چندر کو قرآن ثبوت نظر نہیں آیا
آ میرا سردار بے نیاز دا اعلان اللہ دے پاک کلام دی منظر کشی قاری محمد عبد الرحمان نقشبندی گجراتی اپنے سجنت پیر بھائیوں نو پڑھ کے سنائندا فرمایا بسم اللہ الرحمن الرحیم یہ کو تو تے بڑا چنگا ہے اگے تے ایک دفعہ اللہ کری جے تے 12 دفعہ آدا ہے اج یہ آوازہ کھول دے تے لہراں پہ رہا توجہ ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا کہ سرکار دا میلاد قد جاءکم من اللہ نور و کتاب مبین اے سرکار دا میلاد قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ تاری خضر نمرہ بڑھاوے میں بڑا خوش ہاں میں نوجوان ای پاسے سارے آوے جنہ تھی اللہ گواہ دنیا تے برائی مکوے ذرا زور دا کھو اللہ راضی تھی ایک سرکار دا میلاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم ادن سنی قرآن نہیں پڑھتے اگر سنی قرآن نہیں پڑھتے تو کائنات بھی پڑھی کوئی تاجدار گولڈا تہاڈا پیر ہے ساڈا کوٹ دا گھو شہنشاہ توسا لجپال پیر سوا یہ جا ایک پیر تے دکھا جا توجہ ہے اللہ گواہ دنیا تے قرآن پڑھنے وائیں دیکھو روزے تے قرآن پاک پڑھی دا پئی فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم ٹھردے بیٹھے ہو اللہ راضی تھی اے بھی حضور دا میلاد وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ پڑھیا قرآن تے پتہ لگیا انگوٹھے ٹیک کو بھلا کیا پتہ یہ چوک دے چندر کو بھلا کیا جے کو دوجی دوا گھرو بھاجی نہیں ملتی وہ وعدہ دے نبی ساری کار ہے اٹھن ساری کار باہر ساری کار شادی ساری کار غمی ساری کار دیوار گھنر ساری کار او ماں کے بوڈ مرے شالا یہ تیری کار کو بھال گے کیڑی شاہ نبی نال ملتی تیری رلدی کیڑی شاہ نبی نال اج ہار نہیں لگا ساواں نہیں لگا میاں جیا یہ اترا بٹن کھول چا رازاں دی صندوق کو آنکھ میں کو سنگ جڑی تھاپی نال کپڑے دھوندی ہے ڈو نہ کھٹے تے گجراتی نہ ذرا زوردار چھکیا میرے پاک نبی دا پاک پسینہ مدینے دے لوگ تبرکان شادی واسطے گھن ویندے ہیں امبر کولو ود کستوری کولو ود دنیا جہان دی کوئی پرفیوم میرے آقا دے پاک پسینے دا مقابلہ نہیں کر سکتی تیری کیڑی شرط ذرا زور دا آکھو میلاد دا دیواری آئے کعبے تیرا تو جھنڈے لوائی سنی تو سا جھنڈیاں لو میلاد والی عید آ گئی سنی تو سا جھنڈیاں لو میلاد والی اسا حضور دا میلاد منین ہے میلاد مننا مناون والا بہشتی میلاد وچ آون والا بہشتی جے حضور دے میلاد دی خوش خبری دیتی ہے اگلے خوش تھی کہ قبول کیتی ہے نعرہ تکبیر نعرہ فخر پاکستان قبلہ کاری محمد عمر صاحب سعیدی
خضر دی عمرہ ہوے شالا انہاں جواناں دی زوردار کھو آمین میں اجازت سرکار اللہ سلامت رکھے کمال مہربانی کمال شفقت اسا حضور دا میلاد منینے ہیں میلاد دے آخر حسب توفیق لنگر چلینے ہیں اللہ فرمے دے تو سدے پکے بہشتی ہوئے میری سنت ادا کی تھی میں حضور دا میلاد منائے میں بھی لنگر تقسیم اللہ تسا کیڑا لنگر تقسیم کی دے اللہ فرمے دے میں جبریل کو حکم کیتے جبریل دھرتی تے اعلان کر جتنی مستورات حمل لال نبی دے میلاد دا صدقہ نبی دی آمد دا صدقہ ہر بی بی کو میں بیٹا عطا زوردار کو مد کراچی کو کشمیر کا اعلان ودا کرے نا صدقہ سنگے میلاد دا اچھی آنکھوں نا سبحان اللہ صدقہ سنگے میلاد دا بندے کے بچڑے خدا صدقہ سنگے میلاد دا بندے کے بچڑے خدا سنی تو لنگر بنو میلاد والی اگاری کو میں پڑھی رکھا وقت درکار ہے مائی میں فرمائشہ چند میرے چودھری مقبول صاحب انہیں حکم فرمائے میرے کن چاک گئے اوہ تھوڑے تھوڑے مائی میں سیمپل چا پیش کرا وقت مہمانہ کو ٹائم دیو توجہ ہے رب اکبر جنور انوار ادھر سنی پڑھ نہیں سکتے قرآن ہی تہاڈے کول نبی دا فرمان ہی تہاڈے کول اللہ دی توحید ہی تہاڈے کول نبی دا میلاد ہی تہاڈے کول معراج ہی تہاڈے کول پڑھن والے ہی تہاڈے کول اجا بے در تے ونجن دی لوڑ ہے رب اکبر جنور انوار رب اکبر جنور انوار سب رل مل خوشیاں مناؤ رب دا نبی آیا بن کے شفیع دا ناچم اکھیاں تے لو سدا ٹھردا ہے دل کر رب اکبر جنور انوار بولو رب اکبر جنور بولو تے صحیح چھکیا کرو سب رب اکبر جنور انوار سب رل مل خوشیاں مناؤ رب دا نبی آیا بن کے شفیع دا ناچم اکھیاں تے لو سدا ٹھردا ہے دل کردا پہلے میلاد منایا کہاں ہے بولو عربی کا دنیا تے جلوہ دکھائے عرش رب سے میلاد منائے عربی کا دنیا تے جلوہ دکھائے عرش رب سے میلاد منائے رب فرمائے خود مسئلہ دسائے اللہ راضی ہوئے رب فرمائے خود مسئلہ دسائے ہر سال میلاد منائے رب فرمائے خود مسئلہ دسائے ہر سال میلاد مناؤ جڑے آگے پڑھن میلاد نبی دا عالم ہوئے سدا ٹھردا ہے دل ٹائم نہیں وہیں میں جلدی ڈال پڑھتا پیا 170 دی صدی توجہ ہے اللہ راضی تھی پہلے میلاد کا منائے بولو رب سید فل میلاد بنائی عرش تے فرشتے سجائی رب سید فل میلاد بنائی محفل و نوریا فرشتے سجائی بغض بنا کے ادب کیا پوری دھرتی تے مشورہ دے دینا سنو رب سید فل میلاد بنائی بولو رب سید فل میلاد بنائی محفل و نوریا فرشتے سجائی بغض بنا کے ادب کیا بغض بنا کے ادب کیا محفل نو رنگ لاؤ بغض بنا کے ادب کیا محفل نو رنگ لاؤ جکر میلاد چنگا نہیں لگتا کنڈ بھی نسل دکھاؤ سدا ٹھردا ہے دل تریجی فرمائے ڈھلا نعرہ سنو
بڑا مجاہد حیاتی ہوئی تے ساری جماعت جڑی میں کو داد پئی دیندی ہے نا سے میں بڑا خوش بیٹھا اللہ راضی تھے چلو باہر والے یہ تے نہ آخر گجراتی کو داد ہی نہیں ذرا ٹھیک آخو نا سبحان اللہ اللہ تمہاری حیاتی رکھے سنو پوچھن والے پوچھتے کہ سی نبوت کڈن واجب تھئی ہے بس وضاحت کا ٹائم کہیں کنت نبی آدم بین الماء والطین سرکار فرمایا آدم علیہ السلام مٹی تے پانی چن نبوت دا تاج پائی بیٹھا تاجدار گولڈا بہترین ترجمہ کیتے بابا بلے شاہ بہترین کیتے لیکن ناصر جنگوی جڑا کیتے کمال کر کندے پسارے ناہن آدم دے گارے نا کندے پسارے ناہن آدم دے گارے ناہن کندے پسارے ناہن آدم دے گارے ناہن انسارے چارے ناہن خلقہ تے تارے ناہن ندی کنارے ناہن قیدے سے اللہ راضی میں پڑھتا سا مدہ بھیرا میں بیٹھا پڑھتا اپنی برادری بیٹھا پڑھتا اپنے سجنا بیٹھا پڑھتا اپنی جماعت بیٹھا پڑھتا کنڈے پسارے ناہن آدم دے گارے ناہن کنڈے پسارے ناہن آدم دے گارے ناہن ہنسارے چارے ناہن ہلکا دے تارے ناہن ناہن دی کنارے ناہن حیدہ سے پاسے کائی شائع نہ ہے بل ہر شائع بنیے تے کہنا صدقہ ہر شائع خیال تیرے پیار واسنا کن تے گل دے گلے کن تے گل دے گلے کن دیر کا دیکھے چودھری مقبول ذرا وقتی آمن ہری آمن ہوتے سے اللہ راضی ہوئے سارے نبی دی پہنچ کے تک اپروچ کے تک قرآن کو پہنچ نبی کو دیکھ رہے قرآن کے آئینے کے دیکھ بولو اعلان دے ریا اللہ دے پاک کلام دی منظر کشی کاری محمد عبد الرحمن نقشبندی گجراتی اپنے پیر بھائیوں سے سجنوں پڑھ کے سنیں گا فرمایا بسم اللہ الرحمن الرحیم النبی وأولى بالمؤمنین ٹھردے بیٹھے ہو النبی وأولى بالمؤمنین من انفسهم سونا تمہاری اپروچ کے تک پہنچ کے تک رسائی آقا فرمان مغرب تو لے کے مشرق شمال تو لے کے جنوب تحت تو لے کے فوق اللہ دی پوری کائنات اللہ دی ساری مخلوق خدا دی خدائی ایویں بیٹھا دے دا جی میں ہاتھ دی تلی جا لکیا سب بہرو دے اندر ہر خوش کو تر دے زوردار حاجی بلال صحیح ہونا اللہ سلامت رکھے سب بہرو دے اندر ہر خوش کو تر دے اندر سب بہرو دے اندر ہر خوش کو تر دے اندر شمس و قمر دے اندر حج و شجر دے اندر جنت شب ہر چمکا پیمار ٹھردے بیٹھے زوردار سب بہرو دے اندر ہر خوش کو تر دے اندر شمس و قمر دے اندر ہر روشن دے اندر جنت ہر چمکا پیار گلشن دے وچ صدا کی دیوائنا تے بلبل کو نغمہ سرا کی دیوائنا خدا جانے موقع ملے نہ ملے حق اپنا جو ہم ہے ادا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ